تے جناب دی گل خوبصورت ایک لفظ تو میں آغاز چاہنا اللہ تعالیٰ سلامت رکھے تے تا دیر تو آنا سایہ ساڑھے سرم تے سلامت رکھے دوسرے ادبی محفل دی رونق کو تے جی میں مظہر فکر صاحب فرما رہے بڑے سارے شہر تو آڈی شہری دی وجہ تو شہر ہو تے اللہ تعالیٰ تا حیات ساڑھے سرم تے سلامت رکھے جی ادب تو آڈے جے لوگا نال ہے تے تو آڈا یہ قبول ہے لفظ کہ شان آڑے دی شان ہے دو سترنج تے اس تو بعد دو چار شیر بیرامہ واسطے تے اس تو بعد پھر جڑے شاعر ساڑھے کول موجود نے انہوں نے انشاءاللہ رل کے سن سائیں جی کہ میرا مالک تیری شانہ دا ادراک شعور تو بالا ہے شدائی صاحب میرا مالک تیری شانہ دا ادراک شعور تو بالا ہے کائنات دے ذرے ذرے وچ تیرا نور ظہور تو بالا ہے اور تو آپ تے کی رب آقا دا تیرا پاک رسول نرالا ہے کلمہ پاک مصطفیٰ دا پڑھ دے ہو تے گل میں اس پاک نبی دے متعلق پہ عرض کردہ جس دی گل سنن واسطے فرشتیاں دے بھی کان سکھ دے تے جی آج دی رات جناب دے ذہن عالی چ محفوظ ہے تے میں توقع رکھدا ہے کہ تسا میرے تو ایک گل جڑی رسول سے طریقے نال کر سو جی میں پاک مصطفیٰ دی آمد دی خوشی دل وچ ہے سمر معظم آبادی صاحب اس حوالے نال ہی میں توقع رکھنا کہ تو آپ تے کی رب آقا دا تیرا پاک رسول نرالا ہے او دا باقی حسن بھی ایک پاسے واللیل دی زلفاں والا ہے اور آج یہ یاد صاحب تاہا یاسین مزمل ہے تاہا یاسین مزمل ہے تیرے پاک رسول دے کیا کہنے تاہا یاسین مزمل ہے تیرے پاک رسول دے کیا کہنے جس گھر تے آپ درود پڑھیں حسین بطول دے کیا کہنے جس گھر تے آپ درود پڑھیں حسین بطول دے کیا کہنے جٹیانہ صاحب جندی جتی زینت عرشاں دی جندی جتی زینت عرشاں دی اس قدم حسین دے کیا کہنے پچھلے بھائی اس قدم حسین دے کیا کہنے جتنے لگتے رہے وہ قدم حسین اس پاک زمین دے کیا کہنے اور بس مقدی سامل گل کردہ بس مقدی سامل گل کردہ اس نور العین دے کیا کہنے اوتے ویر علی دے کیا کہنے اوتے حسن حسین دے کیا کہنے بڑی مہربانی